أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدنا علما رب زدنا حلما رب زدنا عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ایمان بداون لئی ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان بداون لئی ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں. ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون. ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون. آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں. آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں. ایمان وداون لئی
ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں بدتاں ول نہ جاویں میرے پیر دا راہ چھڈ کے بدتاں ول نہ جاویں میرے پیر دا راہ چھڈ کے نہیں تے رلدا رل جاسیں او نہیں تے رلدا رل جاسیں تینوں نیک صلاح دیواں او ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں آقا دی محبت دی انج قائم مثال ہووے آقا دی محبت دی انج قائم مثال ہووے نعرہ لا کے میں سونے دا نعرہ لا کے میں آقا دا کائنات ہلا دیواں او ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے درود و سلام امام الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے اللہ تعالیٰ دا بہت احسان ہے کہ اللہ رب العالمین نے جمعے دی ادائیگی واسطے سانوں اپنے گھر اندر ٹائم آن دی توفیق عطا فرمائی ہے اللہ رب العالمین ساڈی شبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دے تاریخ دے اندر بہت زیادہ اختلاف پایا جاتا ہے بعض نے 8 رمضان مبارک لکھے ہے بعض نے 9 ربیع الاول لکھے ہے بعض نے 8 ربیع الاول لکھے ہے اور بعض کہندے نے 12 ربیع الاول نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی لیکن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دی جڑی تاریخ ہے اور دن ہے ادھے اندر تمام مکتبہ فکر دے علماء محدثین اس بات سے متفق نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات جو ہے وہ 12 ربیع الاول نو ہوئی اور دن سوار دا سی میرے محترم بھائیو کوئی اختلافی بات نہیں کسی دا گریبان پکڑنا مقصد نہیں کسی دی پگڑی اچھالنا مقصد نہیں مقصد یہ ہے کہ تمام جڑے ساڈے مسلمان بھائی نے انہاں دی اصلاح ہو جائے 12 ربیع الاول
وہ دن ہے کہ جس دن مدینے دے اندر دن ہون دے باوجود اندھیرا چھا گیا۔ 12 ربیع الاول دا دن او دن ہے جس دن صحابہ کرام تے قیامت قائم ہو گئی کہ صحابہ سارے غم زدہ اور نڈال اور اکھاں وچ آنسو لے کے صحابہ اکرام اپنی اپنی جگہ تے رو رہنے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دا اتنا غم صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تے ہویا، کئی صحابہ اپنے ہوش و حواس کھو بیٹھے۔ یعنی آج 12 ربیع الاول ہے تو آج دے دن، آج دی تاریخ دے اندر مدینے دا کیا منظر سی، صحابہ دی کیا کیفیت سی، میں انشاءاللہ العزیز قرآن و حدیث دی روشنی اندر تو صحابہ دے سامنے بیان کرانگا۔ اور 12 ربیع الاول نو جو تیرے میرے معاشرے دے اندر ہو رہے ہیں وہ اسی اپنی اکھاں نال ویکھ رہے ہیں کہ تھوڑی جی روشنی انشاءاللہ قرآن و حدیث دے مطابق او دے تے بھی پان دی کوشش کرانگا۔ اور تیسری بات یہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے کیا موت والا لفظ بولنا نبی پاک دی گستاخی ہے؟ میرے محترم بھائیو، اگر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے موت دا لفظ گستاخی ہوندا تو اللہ ذوالجلال اپنے قرآن اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے کدے بھی موت والا لفظ استعمال نہ کر دے۔ چونکہ ساڈا عقیدہ اور ساڈا ایمان ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے اندر پورے دا پورا قرآن اللہ پاک نے نازل فرمایا ہے۔ تو میرے محترم بھائیو، انشاءاللہ میں تواڈے سامنے قرآن دے وچوں 4-5 مقامات انشاءاللہ پڑھنے نے کہ جی دے اندر اللہ پاک نے واضح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دا تذکرہ فرمایا ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے اللہ پاک نے موت دا لفظ استعمال کیتا ہے۔ میں کون ہونا وا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے وفات دا یا موت دا لفظ استعمال کراں؟ میری اوقات کی اللہ دا قرآن نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطے موت دا لفظ استعمال کر رہا ہے۔ اگر میں ادھروں یا ادھروں گل کراں قرآن و حدیث چو باہر جاواں، تسی میرا گریبان پکڑ کے کہہ سکتے ہو مولانا سانو دسو یہ لفظ کتھے آیا ہے، اللہ پاک نے کس جگہ تے موت دا لفظ استعمال کیتا ہے؟ میں ہن تواڈے سامنے اللہ ذوالجلال دے قرآن دے 4-5 مقامات تواڈے سامنے پڑھنے نے، ذرا توجہ دے نال سماعت فرماؤ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ تشریف فرمانے، سیدنا عمر فاروق نے تمام مہاجرین و انصار نو جمع فرمایا۔ آپ فرماندے نے میرے ساتھیو، نبی پاک دے صحابیو، میں تواڈے سامنے ایک اللہ دے قرآن دی سورت پڑھن لگیا ماں، تسی سارے مینوں سورت دی تفسیر بیان کرو کہ اللہ ذوالجلال نے اس سورت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو کی پیغام دیتا ہے، اس سورت دے وچوں سانو کیڑی گل سمجھ اندر آندی ہے؟ سارے صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اپنی اپنی جگہ تے تفسیر بیان کر رہے نے، کوئی اپنے ذہن دے مطابق اپنے علم دے مطابق کوئی تفسیر بیان پیا کر دے، کوئی تفسیر بیان پیا کر دے۔
جدوں سارے صحابہ نے تفسیر بیان کر لئی، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی مجلس دے اندر ایک چھوٹا جہا بچہ بیٹھا ہے، اللہ اکبر، ہجے بولیا نہیں۔ سارے صحابہ جدوں وڈے صحابہ نے گل کر لئی نا، بڑیاں نے ساریاں نے تفسیر بیان کر لئی، تے سیدنا عمر فرماندے نے ہجے تفسیر دا حق ادا نہیں ہویا، جڑی گل وچوں میں سمجھیے ہجے وہ کسے صحابی نے گل بیان نہیں کی تھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چھوٹا جہا صحابی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پیارے عمر جی اگر حکم ہوئے تے میں دی تفسیر بیان کراں۔ سیدنا عمر فرماندے نے بالکل تسی تفسیر بیان کرو نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی عبداللہ بن عباس سیدنا عمر نو عرض کر دینے اللہ ذوالجلال نے اس صورت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو موت دا پیغام بھیجے آئے۔ اللہ اکبر، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ دا دین لوگاں تک پہنچا چھڑیا، اللہ دا دین لوگاں تک پہنچا چھڑیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کام ختم ہو گیا ہے۔ اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح، سونیا محبوبہ ان قریب توانوں میں فتح عطا کرانگا، تسی ویکھو گے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا، کہ لوگ جوک در جوک، قافلہ در قافلہ، فوج در فوج لوگ اللہ دی دین اندر داخل ہونگے، تو اڈا کلمہ پڑھ لینگے، مسلمان ہو جانگے، تو اڈی صحابیت اختیار کر لینگے۔ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ سونیا ہن تسی اللہ دیاں تسبیحاں بیان کرو، ہن تو اڈا کام ختم ہو گیا ہے۔ جدوں کسی بندے دا کام ختم ہو جائے نا، سمجھ لو کہ اس بندی دی زندگی دے دن بھی تھوڑے رہ گئے نے۔ لہذا مینوں تے ہی تفسیر سمجھ اندر آئیے، میرے پیغمبر دا کام دنیا اندروں ختم ہو گیا ہے، تبلیغ والا کام ختم ہو گیا ہے، دین لوگاں تک پہنچا دیتا گیا ہے۔ اللہ ذوالجلال نے اس صورت میرے پیغمبر دی وفات دی خبر واسطے نبی پاک دے سینے اتر تے نازل فرمائی، تے سیدنا عمر فاروق نے اس بات دی تصدیق فرمائی ہے۔ فرماندے نے میرے صحابی تسی بھی تفسیراں بیان کیتیاں نے، جڑی تفسیر عبداللہ بن عباس نے بیان کیتی ہے، اس تفسیر نے میرا دل خوش کر چھڑیا ہے، یعنی بالکل صحیح تفسیر بیان کیتی ہے۔ سبحان اللہ۔ میرے محترم بھائیو، اس صورت بھی میرے پیغمبر دی وفات دی خبر لے کے آئی۔ دوسرا مقام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اللہ ذوالجلال نے میرے پیغمبر دی زبان وچوں کہلایا، سونے اپنی زبان نبوت وچوں اعلان فرماؤ نا، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے میرے محبوب پیغمبر فرماؤ نا، بے شک میری نماز، بے شک میری قربانی، بے شک میری زندگی، بے شک میری موت، توجہ کرے آجے، بے شک میری زندگی، بے شک میری موت۔ میرے محترم بھائیو، میرے پیغمبر اپنی موت دا تذکرہ پہ کر دینے، بے شک میری زندگی، بے شک میری موت، للہ رب العالمین۔
میری زندگی بھی اللہ واسطے، میری موت بھی اللہ واسطے۔ اللہ اکبر۔ میرے محترم بھائیو، پتہ اے چلیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت وچوں اپنی موت دا تذکرہ کیتا ہے، تے پتہ چلیا لفظ موت نبی پاک دی گستاخی نہیں ہو سکدا۔ اللہ اکبر۔ تیسرا مقام میرے پیغمبر دی وفات دا تذکرہ، اللہ ذو جلال فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے اپنی زبان نبوت وچوں اعلان فرماؤ نا، انکا میتم و انہم میتون۔ اللہ اکبر۔ اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مخاطب کر کے فرمایا سونیا تسی بھی انکا بے شک توانوں بھی سونیا موت آنی ہے، سونیا تسی بھی وفات پا جانا ہے، سونیا اس دنیا تو تسی بھی رحلت فرما جانا ہے۔ اللہ اکبر۔ وَإِنَّهُمْ مَيِّتُونَ۔ تے دنیا کائنات والے نے بھی دنیا تو رحلت فرما جانا ہے، ساری دنیا چھڑ کے چلے جانا ہے، پوری کائنات فنا ہو جائے گی۔ کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ سونے محبوبہ ساری کائنات فنا ہو جائے گی، بقا صرف اور صرف اللہ ذو الجلال دی ذات نو ہے، اللہ ذو الجلال دی ذات باقی رہے گی۔ اللہ دی قرآن دا چوتھا مقام توجہ فرمایا جی، اللہ فرماتے ہیں وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اللہ ذو جلال فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو مخاطب کیتا جا رہا ہے۔ اللہ اکبر۔ آفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم۔ او نبی پاک دیو یارو، او نبی پاک دیو صحابیو، اگر نبی پاک فوت ہو جان، اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تو رحلت فرما جان، یا نبی پاک نو شہید کر دیتا جائے، کیا تسی اپنی ایڑیاں دے بل پھر جاؤ گے، نبی پاک دا دین چھڑ دے ہو گے؟ اللہ اکبر۔ یعنی اللہ پاک نے ایتھے بھی نبی پاک دی موت دا تذکرہ فرمایا، نبی پاک دی رحلت دا تذکرہ فرمایا، نبی پاک دی وفات دا تذکرہ فرمایا ہے۔ اللہ اکبر۔ اللہ ذو جلال دے قرآن دا پنجواں مقام خالق کائنات دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ ذو جلال فرماتے ہیں سونیا اسی تواڈے تے اج دے دن دین مکمل کر چھڑیا ہے، سونے آج دے دن تواڈے تے تواڈا دین مکمل ہو گیا ہے، اللہ نے تواڈے تے نعمتاں مکمل کر چھڑیاں نے۔ اللہ اکبر۔ صحابہ تے خوشی دی لہر دوڑی، سارے صحابہ خوش ہو رہے نے، مسکرائی جا رہے نے۔ میں صدقے جاواں نبی پاک دے یارے گار ابو بکر صدیق دے راہ تو صدقے جاواں، ابو بکر صدیق دیاں محبتاں تو صدقے جاواں، ابو بکر صدیق رو رہے نے، سارے صحابہ مسکرائی جا رہے نے۔ صحابہ کہندے نے پتہ نہیں اس بابے نو کی ہو گیا ہے، اے ایویں روئی جا رہا ہے، اج تے خوشی دا دن ہے، اج اللہ نے ساڈے تے ساڈا دین مکمل کر چھڑیا ہے۔ اللہ اکبر۔
تے صحابہ کہندے نے سانو اس آیت دی تفسیر ادوں سمجھ آئی، سانو ابو بکر صدیق دا رونا ادوں سمجھ آیا جدو نبی پاک اس دنیا تو رحلت فرما گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جلد ہی شانو اس دنیا کائنات تو جدائیاں دے کے چلے گئے۔ اے بھی آیت میرے پیغمبر دی وفات دی خبر لے کے آئی۔ سولا چک والیا میں تیرے سامنے اللہ دے قرآن وچوں 5 مقام پڑھے نے، جا کے ترجمے والا قرآن لے لیں، تفسیر والا قرآن لے لیں، میری گل تے نہ رمی، آپ قرآن پاک کھولی تے قرآن پاک دا ترجمہ پڑھی تے قرآن پاک دی تفسیر پڑھی، تینوں پتہ چل جائے گا اللہ دے قرآن نے لفظ موت میرے پیغمبر واسطے بولے آئے۔ اللہ اکبر، میرے پیغمبر دی وفات دا تذکرہ اللہ سبحانہ دے قرآن اندر موجود ہے۔ توجہ فرمایا جی، اے تے سننا اللہ دے قرآن دیاں آیتاں، ہن حدیث وچوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات ثابت کراں۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے کر کے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو یمن دا گورنر بنا کے بھیج دے پے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑیاں وصیتاں فرمائیاں معاذ نو، بڑیاں نصیحتاں فرمائیاں معاذ نو۔ اللہ اکبر، نبی پاک نے فرمایا معاذ کیا تینوں پتہ ہے اللہ سجلاب دا تیرے اتے کی حق ہے؟ فرمایا سونیا تسی فرما دیو نا۔ فرمایا اللہ سجلاب دا تیرے اتے اے حق ہے کہ تو اللہ دی عبادت کریں کہ اللہ سجلاب دے نال کسے نو شریک نہ بنائے۔ میرے پیغمبر وصیتاں کر دے پینے، نصیحتاں کر دے پینے، تے میرے پیغمبر نے کو بھی گل کی تھی جس گل نے معاذ نو رنجیدہ کر چھڑیا، ایسی گل کی تھی جس گل دی وجہ تو معاذ دی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے نے۔ میرے پیغمبر فرماندے نے معاذ رج رج کے میرا چہرہ تک لے، رج رج کے میرا چہرہ دیکھ لے، ہو سکدا ہے تو واپس مدینے اندر آویں تے میرا چہرہ تینوں نظر نہ آوے، میں دنیا چھوڑ گیا ہوں، یعنی مینوں موت آ گئی ہوے، میں دنیا تو وفات پا گیا ہوں، تو مدینے اندر آویں تے تینوں میری بنی ہوئی قبر نظر آوے۔ حدیث پاک اندر آندا ہے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اے جملے نبی پاک دی زبان وچوں سنے نا، میرے پیغمبر دا صحابی زارو کی تار رون لگ جاندا ہے، اکھاں وچوں زارو کی تار آنسو جاری ہو گئے نے۔ اللہ اکبر، میرے محترم بھائیو، ایک حدیث ہو گئی، دوسری حدیث سے غور کرنا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑے ایک بی بی مسئلہ پوچھن واسطے آئی۔ نبی پاک نے مسئلہ دسیا، یہ جان لگی نا تے دل اندر گل آئی، کہندی اے سونیا ہن تے تسی ساڈے اندر موجود ہو، اسی تواڈے کولوں مسئلہ پوچھ لینے ہاں۔ سونیا محبوبہ پھر میں دوبارہ مسئلہ پوچھن واسطے آواں تسی نہ ہوو، یعنی تسی وفات پا گئے ہو، اللہ اکبر، تسی دنیا تو رحلت کر گئے ہو۔ سونیا محبوبہ پھر میں کدے کولوں مسئلہ پوچھاں؟ 16 والیا اگر نبی پاک نو موت نہ آنی ہوندی تو نبی پاک صلی اللہ علیہ وسلم کہہ سکدے سن بی بی تیرے تو وڈا گستاخ کیڑا ہو سکدا ہے، تو میریاں موت دیاں گلاں کرنی ہے، مینوں تے موت آنی کوئی نہیں۔ میرے پیغمبر نے کوئی بھی اس طرح دی گل نہیں کی تھی، بلکہ میرے پیغمبر فرماندے نے بی بی اگر تو دوبارہ مسئلہ پوچھن واسطے آویں میں نہ ہوواں تے آ کے مسئلہ میرے پیارے ابو بکر صدیق دے کولوں پوچھ لویں۔ نبی پاک نے فرمایا اگر میں نہ ہوا تو آ کے مسئلہ ابو بکر صدیق دے کولوں پوچھ لویں۔ یعنی پتہ چلیا دوسری حدیث وچوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی وفات دی تصدیق اپنی زبان وچوں کی دیے کہ بی بی گل تے تو صحیح کر دی پئی ہے، ہو سکدا ہے تو دوبارہ آویں تے میں تینوں نہ ملا، میں دنیا چھوڑ گیا ہوں۔ اللہ اکبر، ہن قرآن پاک دیاں آیتاں بھی میں تواڈے سامنے پڑھیاں نے، حدیثاں دے وچوں بھی میں تواڈے سامنے ثابت کر چکیا ہاں
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رحلت، اس واسطے میرے محترم بھائیو کدے بھی یہ گل نہیں کہنی چاہیے جڑے ساڈے ویرے گل کہندے نے کہ لفظ موت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی ہے، انہوں اللہ دا قرآن کھول کے بکھاؤ، انہوں اللہ ذو جلال دے قرآن دا ترجمہ سناؤ، انہوں اللہ ذو جلال دے قرآن دی تفسیر بکھاؤ، انہوں نبی پاک دیاں حدیثاں کھول کھول کے بکھاؤ نا۔ اللہ اکبر۔ آئیے ذرا توجہ کیجئے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی وفات دا تذکرہ، میرے پیغمبر دی وفات کیویں کیویں ہوئی، میرے پیغمبر تے کڑیاں کڑیاں پریشانیاں آئیاں نے، توجہ فرمایا جے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دو روایتاں دیاں نے، سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک ایک جنازہ پڑھا کے تے گھر اندر آئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ میرے سر دے اندر بڑا شدید قسم دا درد ہو رہا ہے، اللہ اکبر۔ تے سیدہ عائشہ فرماندیاں نے سونیاں میں صدقے جاواں اج صبح دا میرے سر اندر بھی بڑا درد ہو رہا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رفیقہ حیات کپڑا لے کے آئیاں نے، فرماندیاں نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر گھٹ کے بن چھڑیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر دبانا شروع کر دیتا ہے، اللہ اکبر۔ مرد نبی پاک دا بڑھدا جا رہا ہے، میرے پیغمبر نو بخار بڑا تیز ہو گیا ہے، اینا بخار میرے پیغمبر نو ہویا جویں دو بندیاں نو بخار ہوندا ہے، اینی تکلیف میرے پیغمبر نو۔ نبی پاک نے صحابہ نو حکم دیتا میرے صحابیو 7 کنویاں دا پانی اکٹھا کیتا جائے، او مٹکے میرے کول لے کے آؤ نا پانی والے جنہ دے ہجے منہ نہ کھولے ہون، جہدے وچوں پانی استعمال نہ کیتا گیا ہوئے، سارے صحابہ اپنی گھراں دے وچوں او مشکاں چک کے لے کے آئے، او مٹکے چک کے لے کے آئے جنہ دے ہجے منہ نہیں سی کھولے گئے۔ میرے پیغمبر نے ایک ٹب دے اندر اس پانی نو پایا ہے، اللہ اکبر۔ صحابہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس ٹب اندر بٹھا دیتا گیا ہے، میرے پیغمبر دے اوپر پانی ڈالیا جا رہا ہے، بخار دی شدت کچھ کم ہوئی، میرے پیغمبر نو کچھ افاقہ ہویا ہے، دن گزر دے جا رہے نے، ایام گزر دے جا رہے نے، تے میرے پیغمبر نے صحابہ کرام نے ایک دن مسجد نبوی اندر جمع کیتا ہے، صحابہ دا جمع غفیرے جتھوں تک میرے پیغمبر دیاں نظراں جاندیاں نے صحابہ ہی صحابہ نظر آندے نے، نبی پاک دی اے محنت نظر آندی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لگایا ہویا باغ دے بوٹے نظر آ رہے نے، اج میرے نبی پاک دیاں جتھوں تک نظراں جاندیاں نے اوتھوں تک میرے محمد دا گلشن پھیلیا ہویا ہے، اللہ اکبر۔ اوے مالی دا کم پانی لانا او پر پر مشکاں پاوے، اے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے۔ ہن پھل پک تیار ہو گیا تے میرے پیغمبر نے سارے صحابہ نو بعد فرمایا اور میرے پیغمبر فرماندے نے او میرے صحابیو میں تواڈے کولوں ایک گواہی لینا چاہنا وا۔ جی جی یا رسول اللہ کی گواہی ہے؟ مینوں دسو نا میں تواڈے تک اللہ دا دین پہنچا چھڑیا کہ نہیں پہنچا چھڑیا؟ سارے صحابہ کہندے نے سونیا تسی دین پہنچایا ہی نہیں بلکہ دین پہنچان دا حق ادا کر چھڑیا ہے۔ تے میرے پیغمبر نے انج کر کے آسمانہ والے چہرہ اٹھایا تے میرے پیغمبر فرماندے نے عرشاں والے ربا تو بھی گواہ ہو جا، اے صحابہ بھی گواہی دے رہے نے میں تیرا دین انہاں لوگاں تک پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا حق ادا کر چھڑیا ہے، اللہ اکبر۔ تے میرے پیغمبر نے گل کر دیاں صحابہ نو کہندے نے اور میرے صحابیوں اگر میرے کولوں غلطی ہو گئی ہووے، اگر میرے کولوں کسے تے ظلم ہو گیا ہووے، اگر میرے کولوں کسے تے زیادتی ہو گئی ہووے، مینوں اللہ دی رضا دی خاطر معاف کر دیا جے۔ اے دو جہاناں دا سردار امام الانبیاء معصوم علی الخطا پیغمبر ہے تے اپنی موت تو پہلے لوگاں دے کولوں معافی پیا منگدا ہے، اللہ اکبر۔ کئی بندے اتنے سخت دل ہو جاندے نے
وہ منجی تے بھی پے نے تے رشتے داراں گالاں ہی کڈی جاندے نے وہ منجی تے بھی پے نے اپنے بھراواں نوں مندا ہی بولی جاندی نے اللہ اکبر بیماری نے گھیرا پایا ہے پھر بھی اپنے پنڈ والیاں دیاں بدخوئیاں کیتی جاندے نے چگلیاں ہی کیتی جاندے نے غیبتاں ہی کیتی جاندے نے او نا ویرا مرن تو پہلے جاندیاں ایک دفعہ اپنے پنڈ والیاں دے کولوں جنہاں دے اندر تو زندگی دا ایک عرصہ گزاریا ہے انہاں دے کولوں معافی منگ کے جاویں وگرنہ قیامت والے دن دین نہیں دے سکیں گا اللہ تے میرے پیغمبر جڑے ہے ہی معصوم علی الخطا نے جنہاں نے غلطی کیتی کوئی نہیں جنہاں نے کسی تے ظلم کیتا ہی کوئی نہیں جنہاں نے کسی تے زیادتی کیتی کوئی نہیں جنہاں نے کسی دا حق کھادا ہی کوئی نہیں او پیغمبر اللہ دے اپنے سارے صحابہ نو کہہ رہا ہے اے میرے صحابہ اگر میرے کولوں غلطی ہو گئی ہوے میں تواڈے کولوں معافی منگنا وا اگر کسی نے بدلہ لینا ہوے میں بدلہ دین واسطے بھی تیار ہاں صحابہ بیان کرتے ہیں ایک صحابی کھڑا ہویا کہندا سونیا میں تواڈے کولوں بدلہ لینا ہے اللہ اکبر سونیا محبوبا بدر دیاں صفاں جدوں تسی بنا رہے سونا اودوں تسی میرے ایک چھڑی ماری سی او چھڑی میں بھی تانوں مارنا چاہنا وا میں تواڈے کولوں بدلہ لینا چاہنا وا نبی پاک دے صحابہ بیان کردے نے جدوں اس صحابی نے گل کہی نا سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ سے اندر آ گئے اوے تو کون ہونا ہے نبی پاک دے کولوں بدلے لین والا تو کون ہونا ہے نبی پاک نو چھڑیاں مارن والا نبی پاک فرماندے نے عمر بیٹھ جا اج اینو بدلہ لے لین دے کل قیامت والے دن میں محمد بدلے نہیں دے سکاں گا کل قیامت والے دن میں محمد دا بدلہ قیامت والے دن نہیں چکا سکاں گا اے صحابی اگے آ رہے آئے صحابہ دیاں چیخاں بلند ہوندیاں جا رہی نے سارے صحابہ روئی جا رہے نے اج کی بنے گا اج نبی پاک نو یہ چھڑی مارے گا اللہ اکبر کبیرہ لیکن میں صدقے جاواں قربان جاواں اے صحابی دے دل اندر جڑی حسرت موجود ہے او صحابہ کرام نو پتہ ہی کوئی نہیں جدوں نیڑے آیا نا تے میرے پیغمبر نو کہندا سونیا جدوں تسی میرے جسم تے چھڑی ماری سی نا میرے جسم تے کپڑا موجود کوئی نہیں سی سونیا تسی اپنے جسم تو کپڑا اوپر کرو تے پھر میں چھڑی ماراں گا میرے پیغمبر نے انج کر کے کپڑا اٹھایا 16 چک والیا محبت نے جوش ماریا اے صحابی نے لباں جا کے میرے پیغمبر دے جسم دے نال لا لیاں نے میرے پیغمبر دے جسم نو چومنا شروع کر دیتا ہے تے خوش ہو گیا راضی ہو گیا کہندا سونیا میں کون ہوں تانوں چھڑیاں مارن والا میں کون ہوں تواڈے کو بدلے لین والا اے تے بڑی دیر دی دل اندر تڑپ موجود سی اے تے بڑی دیر دی دل اندر خواہش موجود سی کہ نبی پاک دے جسم نو چوم لواں میرے جسم تے جہنم دی آگ حرام ہو جائے سونیا جو خواہش پوری ہو گئی جو تمنا پوری ہو گئی اللہ اکبر تے میرے پیغمبر نے ساریاں باتاں کرن تو بعد نا ہن میرے پیغمبر گھر اندر تشریف لے گئے دن گزر دے گئے ایام گزر دے گئے دن آ گیا جمعرات دا دن آیا میرے پیغمبر دے صحابہ مسجد نبوی دے اندر صفاں بنا کے کھڑے نے مغرب دی نماز دا ٹائم ہو گیا ہے توجہ فرمایا جی تے میرے پیغمبر نو لے آندا گیا میرے پیغمبر نے آخری نماز پڑھائی آخری نماز جمعرات والے دن مغرب دی نماز آخری نماز میرے پیغمبر دی مسجد نبی دی اندر اللہ اکبر صحابہ بیان کر دینے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سانو نماز پڑھائی ہے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھا کے گھر اندر چلے گئے نے تے میرے پیغمبر دی پھر اس دن تو بعد طبیعت زیادہ خراب ہونی شروع ہو گئی ہے دن بدن نبی پاک دی طبیعت بگڑتی جا رہی ہے اللہ اکبر اگلا دن آیا نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نماز واسطے جمع ہو گئے نے صحابہ نماز واسطے انتظار پہ کر دینے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے غشیاں تاری ہو جاندیاں نے
کدی نبی پاک نو ہوش آ جاندا ہے کدی نبی پاک دے غشی آ جاندی ہے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ بیان کر دیاں نے میرے پیغمبر فرماندے نے عائشہ کیا صحابہ نے نماز پڑھ لی ہے یا رسول اللہ نماز نہیں پڑھی وہ تے تہاڈا انتظار پہ کر دینے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پھر غشی آ گئی پھر جدوں ہوش آیا نبی پاک پوچھتے ہیں اے میری عائشہ صحابہ نے نماز پڑھ لئی ہے فرمایا سونے نماز نہیں پڑھی ہوتے تہاڈا انتظار پہ کر دینے تیسری مرتبہ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم تے غشی تاری ہوئی جدوں ہوش آیا تے میرے پیغمبر فرماندے نے عائشہ کیا صحابہ نے نماز پڑھ لئی ہے یا رسول اللہ نماز نہیں پڑھی ہوتے تہاڈا انتظار پہ کر دینے میں صدقے قربان جاواں تے میرے پیغمبر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس اور میری پیاری عائشہ اپنے بابا نو حکم دیو نا اج میرے مصلی تے کھڑا ہو کے ابو بکر نماز پڑھا دے وے اللہ اکبر سیدہ عائشہ فرماندیاں نے سونیاں تانوں تے پتہ ہے نا میرے ابو کنی رقیق القلب تے ماڑے دل کمزور دل دے نے انہاں کولوں یہ صدمہ برداشت نہیں ہوئے گا او تواڈے ہوندیاں مصلی تے کھڑے ہو کے نماز نہیں پڑھا سکن گے سونیا کسی اور صحابی نو حکم دیو نا اللہ اکبر تے میرے پیغمبر فرماندے نے میری پیاری عائشہ جے میں یوس مصر دیاں قراریاں نے بحث و تکرار کیتا سی میرے نالوں میں بحث و تکرار نہ کرو جڑی میں تانوں گل پیا کرنا او گل کرو نا او گل منو نا سیدہ عائشہ فرماندیاں نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی مصلی تے کھڑے ہو گئے میرے پیغمبر دے حکم دے مطابق ہن بڑی گل سننے والی حدیث بخاری شریف اندر آندی ہے میرے پیغمبر نے انج کر کے ابو بکر صدیق نو مصلی تے کھڑیاں ویکھیا نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پیچھے صفاں بنا کے کھڑے نے سیدنا ابو بکر صدیق دی امامت اندر گل بڑی توجہ نال سننے والی ہے صحابہ بیان کردے نے نبی پاک نے انج کر کے پردہ سیڑ تے اٹھایا تے میرے پیغمبر نے مسجد نبی دی اندر نظراں پائیاں نا میرے پیغمبر دے حسن دی چلک پئیے ساڈے چہریاں تے سانو انج لگیا جویں چن ٹوٹ کے زمین تے آ پیا ہے اللہ اکبر تے اللہ ذوالجلال دے سامنے دعاواں کردے نے اللہ سونیاں ایڈا بڑا گلشن تیار کیتا تے جدوں تیار کر کے ادا پھل کھان دی باری آئی تے اللہ سونیاں ہن تیرے بلاوے آ گئے نے اللہ سونیاں ہن زندگی دا سفر تھوڑا رہ گیا صحابہ بیان کر دینے نبی پاک دا چہرہ شانو انج پیا لگدا سی جویں ریل دی اندر قرآن سج رہا ہوندا ہے میرے پیغمبر نے صحابہ کرام نو ویکھیا تے پردہ تھلے سٹ چھڈیا سیدنا علی المرتضی سیدنا عباس رضی اللہ تعالی عنہ نبی پاک دے چاچا جان اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچا زاد بھائی سیدنا علی المرتضی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل میرے پیغمبر فرماندے نے علی مینوں بھی نماز واسطے لے چلو نا مسجد اندر نماز ہو رہی ہوئے تے میں محمد نو سکون نہیں ملدا مسجد اندر نماز ہو رہی ہوئے تے مینوں گھر اندر بیٹھیاں چین نہیں ملدا اوے نبی پاک دا کلمہ پڑھن والیاں قیامت والے دن اے نہیں پوچھیا جانا قیامت والے دن اللہ پاک نے نہیں پوچھنا چڑیاں کنیاں کو لائیاں سن کڑے کڑے بازار سجائے سن اللہ نے نہیں پوچھنا لیٹک کنی کو کیتی سی اللہ نے نہیں پوچھنا نعرے بازی کنی کو کیتی سی اللہ نے نہیں پوچھنا میرے پیغمبر دا میلاد منایا سی کہ نہیں منایا اللہ نے ضرور پوچھنا ہے 10 نماز پڑھی سی کہ نہیں پڑھی میرے پیغمبر نو تے بے چینیاں لگ جاندیاں نے جدوں نماز دا وقت لنگدا ہوے اے کنے عاشق رسول نے نام نہاد عاشق رسول جڑے اپنے آپ نو عاشق رسول دا دعویٰ تے کردے نے تے اللہ دی قسم نماز ایک بھی نہیں پڑھدے اے جن جلوس کڈدے نے نہ کوئی عصر دی نماز پڑھے نہ کوئی مغرب دی نماز پڑھے نہ کوئی عشاء دی نماز پڑھے عصر دی نماز بھی ضائع ہوگی جلوساں دے اندر مغرب دی نماز بھی ضائع ہوگی جلوساں دے اندر عشاء دی نماز بھی ننگی جلوس
جلوساں دے اندر او تیرا پیغمبر بیماری دے باوجود نماز دی وجہ تو تڑپدا پیا ہے، کسے نہ کسے طریقے جا کے مسجد اندر ایک سجدہ دے لواں تے با جماعت نماز پڑھ لواں۔ صحابہ بیان کردے نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے ایک سائڈ تے گندا دیتا، ایک سائڈ تے سیدنا عباس نے گندا دیتا ہے تے میرے پیغمبر اندر اینیاں سکتاں تے طاقتاں موجود کوئی نہیں کہ میرے پیغمبر چل کے اج مسجد نماز پڑھان واسطے آ جان۔ اللہ اکبر۔ سیدنا علی بیان کر دینے میرے پیغمبر دے پاؤں زمین نال کشیٹ دے جا رہے نے، زمین نال کشیٹ دے جا رہے نے، لیکن میرے پیغمبر نے نماز نہیں چھڈی۔ میرے محترم بھائیو اج اسی بڑیاں مجبوریاں سامنے رکھنے ہاں، کاروبار والیاں مجبوریاں تو اپنیاں سامنے رکھنا وا، تو اپنی دیہڑی والیاں مجبوریاں سامنے رکھنا ہے، اپنی بیماری والیاں مجبوریاں سامنے رکھنا ہے۔ او انی بیماری تیرے تے نہیں آئی نا کہ تو چل کے مسجد اندر نہ آ سکے۔ آج میرا پیغمبر بیمار ہویا ہے، چل نہیں سکتا، پھر بھی سیدنا علی المرتضی دے کمبیاں تے سوار ہو کہ میرے پیغمبر مسجد اندر پہنچے نے تے میرے پیغمبر جاندیاں جاندیاں پیغام دے کے گئے نے۔ اللہ اکبر۔ ہن میرے پیغمبر دی بیماری بدتی جا رہی ہے۔ سیدہ عائشہ فرماندیاں نے صحیح البخاری اندر آندا ہے، فرمایا رات ساری نا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سار اپنی گود دے اندر رکھ کے، میرے کو اتنا تیل بھی موجود کوئی نہیں کہ میں اپنا دیوا ہی جلا سکاں، گوانڈیاں دے کولوں تھوڑا تیل ادھارا منگیا ہے، دیوی اندر پایا، دیوا جلا کے اپنے قریب رکھ لیا۔ آج میں نبی پاک دا چہرہ رج رج کے دیکھ دی پئیاں، نبی پاک دا چہرہ رج رج کے تکی جا رہی ہاں تے میرے دل اندر ایک گل آئی ایسا رج رج کے نبی پاک دے چہرے نو ویکھ لے، پتہ نہیں دوبارہ ویکھنا نصیب بھی ہونا ہے کہ نہیں ہونا۔ سیدہ عائشہ فرماندیاں نے واری بھی میری ہے، گھر بھی میرا ہے، گود بھی میری ہے، سبحان اللہ۔ سیدہ عائشہ فرماندیاں نے ساری رات نبی پاک بڑی پریشانی دی عالم اندر گزاری، نبی پاک نو بہت زیادہ بخار ہے۔ نبی پاک فرماندے نے میری پیاری عائشہ میرے حسین نو بلایا جائے، میرے حسن نو بلایا جائے، میری بیٹی فاطمہ نو بلایا جائے، میں اپنی بیٹی نو ملنا چاہنا وا، میں اپنی بیٹی نو کو چند پیار محبت دیاں گلاں کرنا چاہنا وا۔ میرے پیغمبر دے حسن و حسین نواسے بھی آ گئے، سیدہ فاطمہ تو زہرا بھی آ گئیاں نے۔ میرے پیغمبر کوٹ کوٹ کے سینے نال لاندے نے، نالے میرے پیغمبر انہاں دا چہرہ چوم دے نے، رخسار چوم دے نے، میرے پیغمبر پیار کر دے نے نواسیاں دے نال، کیونکہ میرے پیغمبر نو پتہ ہے زندگی دے دن تھوڑے رہ گئے نے، ہن حسن و حسین اندر میں زیادہ دیر نہیں رہ سکاں گا۔ سیدہ فاطمہ تو زہرا اپنے بابا نہ لاڈ کر دیا نے، ایک بابا ہی تے ہے وے سیدہ فاطمہ دے کولے لاڈ کرنا واسطے، دکھ سنان واسطے، او تیاں دے کولے باپ ہی تے ہویا کردا ہے، تیاں دے کولے ماں ہی تے دکھ سنان واسطے ہویا کر دی۔ سیدہ فاطمہ دی ماں پہلے جدائیاں دے کے چلی گئی بچپن دے اندر، ہن بابا بھی جدائیاں دے کے جان والا۔ سیدہ فاطمہ میرے پیغمبر نال پیار کر دیا نے، میرے پیغمبر نال پیار تے محبت دیاں گلاں کر دیاں نے۔ وا کربا اباہو، ہائے اللہ میرے ابو نو کنی تکلیف ہے، ہائے اللہ میرے ابا نو کنی تکلیف ہے، تے میرے پیغمبر نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ ہاتھ پکڑیا ہے۔ میرے پیغمبر فرماتے نے بیٹی فاطمہ آج تو بعد تیرے بابا دیاں ساریاں تکلیفاں ہی مک جان گیاں، آج تو بعد تیرے بابا دی ساریاں پریشانیاں ہی مک جان گیاں۔ فاطمہ بیٹی آج تو بعد تیرے بابا نو کوئی تنگ نہیں کرے گا، آج تو بعد تیرے بابا نو کوئی پریشان نہیں کرے گا۔ اللہ اکبر۔ تے سیدہ فاطمہ رون لگ پیاں، میرے پیغمبر دی گل سن کے سبحان لگ پیاں۔ میرے پیغمبر نے سینے نہ لایا، او میرے جگر دا ٹکڑا فاطمہ نہ رو، او میری تھی فاطمہ نہ رو، او میرا پتر فاطمہ نہ رو۔ او یارو جنوں پتہ ہوئے کہ میرے باپ نے جدائیاں دیے جانیاں نے، اس تھی دا رو رو کے عالم کی ہوندا ہوئے گا، اس تھی تے کی گزر دیاں ہون گیاں۔ سیدہ فاطمہ فرماندیاں نے سونیا ابو رو منا تے ہور کی کراں، اگے امی جدائیاں بے گئی ہیں،
ہن تسی جدائیاں دیاں خبراں سنائی جا رہے ہو۔ اللہ اکبر۔ میرے پیغمبر فرماندے نے او بیٹا فاطمہ ایک دن میں خوشی دی گل دسنا وا، جدوں قیامت دا دن ہوئے گا نا سب تو پہلے اللہ ذوالجلال میری ملاقات تیرے نال کران گے۔ اللہ اکبر۔ تے سیدہ فاطمہ دے چہرے تے مسکراہٹ آئی، کیونکہ ماپے ہمیشہ اپنیاں دھیاں نوں ہسدے ہی ویکھنا چاہندے نے، ماپے ہمیشہ اپنیاں دھیاں دے چہرے تے مسکراہٹ ہی ویکھنا چاہندے نے، ہسدے ہی ویکھنا چاہندے نے۔ تے میرے پیغمبر نے مسکراہٹ لے کے آمدی سیدہ فاطمہ دے چہرے تے۔ اللہ اکبر۔ تھوڑی دیر تو بعد دروازے تے دستو کوئی، سیدہ فاطمہ باہر دروازے تے گئیاں نے، دروازہ کھولیاں نے، نظر کوئی نہیں آندا۔ دوسری دفعہ دروازے تے دستو کوئی، دروازہ کھولیاں، نظر کوئی نہیں آندا۔ تیسری مرتبہ جدو سیدہ فاطمہ جان لگیاں نا، میرے پیغمبر فرماندے نے بیٹا فاطمہ حج دروازے تے کوئی صحابی پتہ لین واسطے نہیں آیا، بلکہ وہ آیا ہے جن نے اج تیروں میرے کو جدا کر دینا ہے، جڑا بچے یتیم کر دیندا ہے، جڑا عورتاں نوں بیوہ کر دیندا ہے۔ اج میرے دروازے تے وہ آیا ہے جن نے حسن و حسین دے کولوں نانا جدا کر دینا ہے، اج دروازے تے وہ آیا ہے۔ اللہ اکبر۔ آقا آکھیا بیٹی پیاری، او بیٹی پیاری دل دا ٹکڑا ایرا بھی نہیں، او بیٹی پیاری دل دا ٹکڑا ایرا بھی نہیں، اے لوگاں کولوں بالے آنے تے لے جاوے زور لگا کے، اج تینوں مینوں بیٹی پیاری وکھ بٹھاون آیا۔ توجہ کریا جے، اج عائشہ حفصہ زینب تائیں تے بیوہ کر دکھلاسی، اج عائشہ حفصہ زینب تائیں تے بیوہ کر دکھلاسی، اج حسن و حسین نواسے میتھوں جدا کراون آیا، تے اے آباد کنندائی قبراں تے شہر کرے اجاڑا، اے آواز کنندائی قبراں تے شہر کرے اجاڑا، تے موت پیالہ پلاوے سب نوں اج پلاون مینوں آیا۔ میری بیٹی فاطمہ اج دروازے تے وہ آیا ہے جن نے تینوں تے مینوں جدا کر دینا ہے۔ تے میرے پیغمبر انج کر کے اپنا سجاد میرے پیغمبر نے اوپر اٹھایا ہے۔ ہن گلاں بڑیاں سننے والیاں نے، میرے پیغمبر فرماندے نے انج کر کے میرے پیغمبر نے اپنا ہاتھ اوپر اٹھایا ہے۔ آقا فرماندے نے الصلاۃ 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 وما ملکت ایمانکم، الصلاۃ وما ملکت ایمانکم۔ میرے پیغمبر فرماندے نے میرے گھر والے ہو نماز دا خیال رکھیا جے، وہ میرے گھر والے نماز دی فکر کرے آجے، وہ میرے گھر والے نماز قائم کرے آجے، وہ میرے گھر والے نماز نماز نماز۔ میرے پیغمبر آخری دم تک صحابہ نو گھر والے نو اپنی امت نو نماز دی تلقین کر دے گئے نے۔ تلخیاں میرے پیغمبر تے موت دیاں، شکتیاں میرے پیغمبر تے موت دیاں، وقت میرے پیغمبر تے موت دائے، لیکن نماز دا اتنا فکر میرے پیغمبر نو آخری وقت تک میرے پیغمبر نماز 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 کر دے گئے نے۔ اللہ اکبر۔ 16 چک والے اج تیرا میرا باپ مرن تو پہلے تینوں مینوں کوئی وصیت کر جائے نا، تینوں مینوں کوئی نصیحت کر جائے نا، اسی مرد مر جانے ہاں اپنے باپ دی نصیحت تے وصیت نو پوریاں کر رہے ہاں۔ اللہ اکبر۔ میں صدقے جاواں اس پیغمبر تو ہر چیز قربان کر دیاں، اس پیغمبر دی جتی تو جند قربان کر دیاں۔ وہ پیغمبر تینوں مینوں جاندیاں نماز دی نصیحت کر کے گیا ہے، وہ پیغمبر جاندیاں جاندیاں تینوں مینوں نماز دی وصیت کر کے گیا ہے۔ وہ تینوں چوکاں چرستیاں دی اندر ڈھول ٹمکے والے جشن عید میلاد النبی منان والے چوکاں دی اندر بڑا
رش ملے گا. مینوں اللہ دی قسم ہے نام نہاد عاشق رسول تینوں مسجد اندر کوئی بھی نظر نہیں آئے گا. اوے گل تے اے وے نا نبی پاک نے عشق دی نبی پاک نال محبت دا ثبوت اے وے تو نبی پاک دی آخری گل تے عمل کیتا ہوندا, تو نبی پاک دی آخری وصیت نو دل نہ لایا ہوندا. اج مسجداں دے اندر رش ہوندا, اج نماز دے ٹائم مسجد اندر جگہ نہ ملدی. تو نبی پاک دی تو نبی پاک دی محبت کی اپنائی, تو نبی پاک نال کی پیار کیتا ہے, تو میرے پیغمبر دی حدیث نو کی منیا ہے, تو میرے پیغمبر دی گل دا کی حیا رکھیا ہے کہ میرے پیغمبر جاندیاں جاندیاں کہہ رہے نے اپنے غلاماں دا خیال رکھیا جے, اپنے متحد لوگاں دا خیال رکھیا جے, ماڑیاں دا خیال رکھیا جے, غریباں تے ظلم نہ کریا جے, اپنے ملازماں تے زیادتیاں نہ کریا جے. اور میرے پیغمبر فرماندے نے نماز دا خیال رکھیا جے. سید عائشہ فرماندیاں نے گلاں کر دیاں میرے پیغمبر دا ہاتھ ایسا ایسا نیچے آنا شروع ہو گیا. پہلے میرے پیغمبر تے جدوں وحی آندی سی میرے پیغمبر دا ہاتھ اوپر دی طرف جاندا سی, اج میرے پیغمبر دا ہاتھ نیچے دی طرف آ رہا ہے. تے جدوں نیچے ہاتھ آ گیا نا میں سمجھ گئی عائشہ تو اج بیوہ ہو گئی ہے, اج حفصہ بیوہ ہو گئی ہے, اج نبی پاک دی ازواج مطہرات بیوہ ہو گئیاں نے, اج فاطمہ یتیم ہو گئی ہے. اللہ اکبر. آج حسن و حسین دنانا دنیا چھوڑ کے چلے گئے نے. سیدہ فاطمہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار مسجد نبی دی اندر نے میں پردہ کر کے نا انج کر کے پردہ ہٹا کے تے مسجد نبی ول منہ کر کے آکھیا او نبی دیو یارو اج تہاڈا آقا دنیا چھوڑ کے چلا گیا ہے, اج نبی پاک دنیا تو رحلت فرما گئے نے. اللہ اکبر. صحابہ دی چیخو پکار, صحابہ کہندے نے سانو نبی پاک دی وفات سن کے انج لگیا جویں غماں دے پہاڑ ساڈے تے ٹوٹ پے نے, اج ساڈے تے قیامت قائم ہو گئی ہے. فرماندے نے جدوں نبی پاک مدینے اندر آئے سن اودوں نبی پاک دی آمد دی خوشی تے ہر چیز چمک اٹھی تے دمک اٹھی. اج نبی پاک دنیا تو گئے, 12 ربیع الاول دا دہاڑا ہے, میرے پیغمبر دنیا تو گئے نے تے اج مدینے اندر ایویں لگدا پیا ہے جویں مدینے اندر اندھیرا ہی چھا گیا ہے. اج ہر طرف سانو اندھیرا ہی اندھیرا نظر آ رہا ہے. اللہ اکبر. او لوگو صحابہ کہندے نے مدینے اندر 12 ربیع الاول نو اندھیرا چھا گیا تے تو چراغاں کردا پھرے, میں تیری مننا کہ صحابہ دی مننا. اوے صحابہ کہندے نے 12 ربیع الاول نو قیامت قائم ہو گئی مدینے دی اندر تے تو بتیاں لاندا پھرے, میں تیری مننا کہ صحابہ دی مننا. صحابہ کہندے نے ساڈے تے 12 ربیع الاول نو غماں دے پہاڑ ٹوٹ گئے, تو سٹیج لا کے تے خوشیاں مناوندا پھرے, او میں تیری مننا کہ صحابہ دی مننا. صحابہ کہندے نے سیدہ فاطمہ زہرا فرماندیاں نے میرے تے بابا دی وفات دا غم اینا آیا کہ ایک غم اگر دناں تے پا دتے جان تے دن وی راتاں اندر چینج ہو جان. اوے 12 ربیع الاول نو سیدہ فاطمہ رو رہیاں نے تے تو ڈھول وجائی جا رہے ہیں, سیدہ فاطمہ رو رہیاں نے تے تو نعرے بازی کیتی جا رہے ہیں. 12 ربیع الاول نو سیدنا بلال مدینہ چھوڑ دے نظر آ رہے نے نبی پاک دے غم اندر تے تو جناب اچھی اچھی ٹارا لا کے جلوس کڑدا نظر آ رہے ہیں, تو خوشیاں مناوندا نظر آ رہے ہیں, تو حلوے تقسیم کردا نظر آ رہے ہیں, تو کھیراں تقسیم کردا نظر آ رہے ہیں. او یار خدا را سمجھو 12 ربیع الاول دا دیہاڑا او دیہاڑا ہے جدن حسن و حسین یتیم ہو گئے, جدن سیدہ فاطمہ یتیم ہو گئیاں, جدن سیدہ عائشہ طیبہ طاہرہ بیوہ ہو گئیاں, میرے سیدنا بلال دے آقا دنیا تو چلے گئے نے. اللہ اکبر. صحابہ بیان کر دینے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تلوار لے کے آئے نا, تلوار کہندے نے جنہیں آکھیا نبی پاک فوت ہو گئے نے او دا میں سر تن تو جدا کر دیاں گا. اینا صدمہ پہنچیا سیدنا عمر فاروق نو اپنے ہوش و حواس ہی کھو بیٹھے. صحابہ جا کے پیارے ابو بکر صدیق نو دسیا آ کے ایک مسجد نبی دا چکر تے لاؤ نا.
مسجد نبی دا ماحول ہی کچھ اور بن چکے ہے. سیدنا ابو بکر صدیق آئے آ کے میرے پاک پیغمبر دے منبر اتے کھڑے ہو گئے نے. اللہ اکبر. تے ایک تاریخی خطبہ ارشاد فرمایا من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. او لوگو جڑا تواڈے وچوں محمد دی عبادت کردا سی نا صلی اللہ علیہ وسلم او سن لوے کہ محمد رسول اللہ دنیا تو چلے گئے نے. میرے پیغمبر دنیا تو رحلت فرما گئے نے. من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جڑا تواڈے وچوں اللہ دی عبادت کردا سی نا اونوں چاہیدا کہ اللہ دی عبادت کرے کیونکہ اللہ نو موت نہیں آنی. او ہمیشہ قائم تے زندہ رہن والی ذات ہے. اللہ اکبر. بعد اندر سیدنا ابو بکر صدیق نے آیت پڑھی وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. سیدنا عمر فرماندے نے نبی پاک دی غم دا وفات دا غم تے صدمہ اینا کہ مینوں ایویں محسوس ہو رہا سی جدوں سیدنا ابو بکر صدیق اے آیت پڑھ دے پے سن نبی پاک دی وفات والی تے مینوں ایویں محسوس ہویا کہ آیت ہجے ہن نازل ہوئی ہے. جدوں نبی پاک دے ابو بکر صدیق دے کولوں خطبہ سنیا آیت سنی میرا غصہ ٹھنڈا ہویا. میں بیٹھ گیا عمر واقعی اج محمد رسول اللہ دنیا تو رحلت فرما گئے. اج جدائیاں دے گے نبی پاک. بس 2-3 منٹ دی گفتگو توجہ فرمایا جی. میرے پیغمبر نو غسل دین دا ٹائم آ گیا. ہن میرے پیغمبر نو غسل کیویں دینا ہے سارے صحابہ آپس اندر مشورہ پہ کردے نے. کوئی رائے پیا دیندا ہے کوئی رائے پیا دیندا ہے. کہندے یار اپنی مرضی نال اسی کوئی کام نہیں کر سکدے. اسی نبی پاک دے غسل کیویں دینا ہے کپڑے اتارنے نے کہ نہیں اتارنے یا اسی طرح ہی غسل دینا ہے. صحابہ بیان کردے نے اسی اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غسل دیاں تیاریاں پہ کرنے ہاں تے ساریاں تے اونگ تاری ہو گئی. اللہ اکبر. تے غیب تو آواز آئی وہ نبی پاک دیو یارو وہ نبی پاک دیو صحابیو نبی پاک دے کپڑے نہیں اتارنے بلکہ کپڑیاں سمیت ہی غسل دے دیتا جائے. میرے پیغمبر نو کپڑیاں سمیت غسل دیتا گیا ہے. اللہ اکبر. پھر یمن تو مگائیاں گئیاں چادراں میرے پیغمبر نو انہاں دے اندر 3 چادراں دے اندر میرے پیغمبر نو کفنا دیتا گیا ہے. میرے پیغمبر نو کفن دے دیتا گیا ہے. ہنج کر کے سیدہ عائشہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی نے حجرہ پاک اندر میرے پیغمبر نو رکھ دیتا گیا ہے. توجہ فرمایا جے. ہن صحابہ کہندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا جنازہ پڑھیا جائے. صحابہ بیان کر دینی حدیث پاک اندر آندا ہے این کر کے مرداں دیاں ٹولیاں آندیاں نے میرے پیغمبر تے درود پڑھدے جاندے نے تے گزردے جاندے نے. اللہ اکبر. مرداں تو بعد عورتاں میرے پیغمبر تے درود پڑھدیاں گئیاں گزردیاں گئیاں. پھر بچیاں دی باری آئی بچے میرے پیغمبر تے درود پڑھدے گئے تے گزردے گئے. انج میرے پیغمبر دا جنازہ پڑھایا گیا ہے. میں صدقے قربان جاواں. ہن میرے پیغمبر دی تدفین دا وقت آ گیا ہے. صحابہ بیان کردے نے سیدنا علی المرتضی او میرے پاک نبی دی آل دے ہیرے او میرے پاک نبی دی آل دے جواہرات سیدنا عباس رضی اللہ تعالی عنہ لہد اندر اترے نے. سیدنا علی المرتضی لہد اندر اترے. میرے پیغمبر دے جسم اطہر نو میرے پیغمبر دے پاک جسم نو پاک تے مطہر جسم نو میرے پیغمبر دے نو بڑے ادب تے احترام دے نال لہد اندر اتاریا گیا ہے. اللہ اکبر. سید صحابہ بیان کر دینے جدو نبی پاک نو لہد اندر اتار دیتا گیا ہے تے میرے پیغمبر دے صحابہ انج کر کے ویگ دے پینے کو کمی رہتے نہیں گئی. سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی فرما دینے او یارو مینوں ایک گل دی شک ہے کہ نبی پاک دے پیراں والا بند نہیں کھولیا او کھولنا بھول گیا. فرما دینے جاؤ نہ پھر تسی کھول کے آؤ نا. سیدنا مغیرہ فرما دینے میں قبر اندر لہد اندر اتریا نا مینوں موقع مل گیا اللہ نے سعادتاں دی چھڑیاں. فرما دینے نبی پاک دے نا قدمہ والا میں بننا بند کھولیا نا. اللہ اکبر. کھول کے تے نبی پاک دے قدم پکڑ کے عرش
عرشاں وال منہ کر لیا اللہ سونیا گواہ ہو جائی میں او آخری بندہ ہاں میں او آخری نبی پاک دا صحابی ہاں جنہیں آخری مرتبہ نبی پاک دے قدماں نو چھویا ہے نبی پاک دے قدماں نو ہاتھ لایا ہے سیدنا مغیرہ باہر آئے نے نبی پاک نو دفنا دیتا گیا ہے صدقے جاواں صحابہ کرام نے ڈال دل ٹوٹیا لے کے واپس گھراں نو جا رہے نے سیدہ فاطمہ الزہرا نا دہلیز وچ کھڑیاں نے تے کھڑیاں اپنے انس سے بلال نو مخاطب ہو کے کہندیاں نے وے انس تہاڈا کیویں دل کیتا او بلال تہاڈا کیویں دل کیتا تسی بک پر پر کے میرے ابو تے مٹی دے پا چھڈے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتھے چھڈ آئے ایڈے سونے مکھڑے تائیں کیوں اندر خاک چھپائے اللہ اکبر تے سیدہ فرما دیاں نے او تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر کیوں کر یار یارانو اندر خاک چھپان دے کہندے نے کچھ نہیں رہ گیا واسے اساڈے تے پرت گیاں تقدیراں ہوش حواسی گم ہو گئے نے تے بھل گیاں تقریراں میرے پیغمبر دی ایک اونٹنی جدے تے میرے پیغمبر سوار ہویا کردے سن صحابہ بیان کردے نے کدی مدینے جاندی کدی مسجد نبوی دے چکر لاندی کدی مدینے دے باہر رستیاں تے جتھے نبی پاک جایا کردے کمڑی ہوئی پھر دی چکر لاندی نہ پانی پیندی نہ چارہ کھاندی کچھ دنوں تو بعد میرے پیغمبر دی وفات دے غم دے اندر اونٹنی بھی دنیا تو چلی جاندی ہے میرے محترم بھائیو ایتھے نبی پاک دی اونٹنی نو اتنا نبی پاک دی وفات دا صدمہ ہے تے اسی تے نبی پاک دے سچے امتی ہاں اسی تے نبی پاک دا کلمہ پڑھیا ہے سانو تے دگنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات دا غم ہونا چاہیے اللہ دے حضور دعا ہے اللہ عز و جل سانو غیر شرعی کماں تو بچ کے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک نو سمجھن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب